جنت دے لباس نے بھی انہوں چھوڑ دیتا۔ آدم علیہ السلام بے پردہ ہو گئے جنت دے اندر، اور پھر وہ جنت دے اندر ندامت اور شرمندگی دی وجہ تو جنت دے اندر پھردے سن تے اپنے آپ کو لکاندے سن۔ تو خالق کائنات نے پکاریا، رب کائنات نے کی لفظ بولے سر میں تھانوں منع کیتا سی کہ اس درخت دے نیڑے نہ جایا ہے، تو تسی ہن پھردے کیوں جنت وچ ادھر ادھر کیوں لکدے ہو؟ تو آدم علیہ السلام نے جڑے لفظ بولے سن خود ہی فرمایا یا اللہ تیری شرمندگی دی وجہ تو تیرے تو میں بڑا شرمسار ہاں، میں بھی تے ہوا بھی شرمسار ہاں، تے شرمندگی دی وجہ تو میں ہن واپسی تینوں کوئی گل دی آواز بھی نہیں دے سکتا۔ ثابت ہویا جدو یہ انسان گناہ کرے تے اللہ دی بارگاہ وچ شرمندگی ساڈے واسطے ضرور ہے، اے گل یاد رکھنی ہے۔ شرمندہ ہو جائیے نا تو بات بن بھی جاتی، لیکن ساری فطرت کی ہے گناہ بھی کرنا مڑ آکڑنا بھی، گناہ بھی کرنا مڑ تینگڑنا بھی، گناہ بھی کرنا مڑ شرم بھی نہ کرنا، شرمندگی محسوس بھی نہ کرنا۔ شرمندگی کی نو آندے اے ذرا ذہن وچ اندا مفہوم سمجھو۔ شرمندگی دا معنی یا اللہ ایک باری غلطی ہوئی ہے اگوں نہ ہوئے، اندا نام شرمندگی۔ تے جے بندہ ایک بھی گناہ کرے مگر نال دوجا بھی، وہ شرمندگی نہیں۔ شرمندگی جدو ہوئے تے او مڑ بندگی ہوتی، بندہ اللہ دی بارگاہ میں شرمسار ہو جائے، یا اللہ ایک نماز گھس گئی ہے دوجی اور ضرور پڑھا گا، اندا نام شرمندگی۔ یا اللہ ایک باری غلطی ہوئی ہے آئندہ غلطی نہ کراں گا، اندا نام شرمندگی۔ تے شرمندگی بندے دی اللہ نو پسند ہے، اللہ راضی ہوتا ہے کہ شکر ہے میرے بندے نے تسلیم تے کر لیا، تسلیم کر لئیے، غلطی کر لئیے تے معافی مانگ لئیے تے معافی مل جاتی۔ تے جے کر گناہ بھی کرے تے پھر گناہ دے اتے اصرار کرے۔ اصرار دا معنی جان دے ہو نا، بار بار کرے، ایک گناہ کرے پھر دوجا بھی گناہ کرے پھر تریجا بھی کرے، تے بار بار گناہ کردا جائے تے رب نو وکھاندا جائے میں اے بھی گناہ پیا کرنا، ہن میں اے بھی پیا کرنا، میں پیشی نہیں پڑھتی ہن ڈیگر بھی نہیں پڑھنی، ہن میں شام بھی نہیں پڑھنی، میں غلطیاں تے غلطیاں کردا جانا۔ معافی نہ منگنا، اپنی آکڑ اسی طرح رکھنی، اپنا تکبر غرور تے فخر اسی طرح رکھنا، اپنے آپ نو عاجز تسلیم نہ کرنا، اللہ دی بارگاہ وچ عاجزی دے نال نہ جھکنا، معافی نہ منگنی، اے اصرار ہے تے اصرار خدا نو ہرگز پسند نہیں۔ جنہ چر بندہ اصرار کردا رہے گا، گناہ نو بار بار کردا رہے گا، خدا تعالیٰ دا غصہ ہور تیز ہوتا جائے گا، خدا تعالیٰ غضب ناک ہور ہوتا جائے گا۔ تے جنہ چر بندہ بار بار اللہ دی بارگاہ میں جھکے، بار بار اپنے گناہ دی معافی منگے تے بار بار عاجزی دا اظہار کرے، رب اونا ہی راضی زیادہ ہوتا جاتا ہے۔ تو دعا کرو عاجزی اختیار کرن دی توفیق نصیب فرمائے۔ آدم علیہ السلام نے جنت وچی اپنی غلطی تسلیم کر کے رب نو دسیا، اے اللہ میں تیرے تو بڑا شرمسار ہوں، میں تیرے تو اس وقت اللہ نے فرمایا ٹھیک ہے جو تیرے کو غلطی ہو گئی ہے۔ تے آدم علیہ السلام نے کی لفظ بولے سن، ربنا ظلمنا انفسنا، اے اللہ اسی دوویں ظلم کر بیٹھے ہاں،
اپنے نفساں تے اپنے آپ تے بڑی زیادتی کر بیٹھے ہاں. ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا. اگلے الفاظ نے یا اللہ اگر تو سانو معافی نہ دیتی, گناہ معاف نہ کیتا, وَتَرْحَمْنَا تے ساڈے تے رحم نہ کیتا. یعنی کہ آدم علیہ السلام نے اس جنت وچ ہی اللہ دی بارگاہ وچ یہ الفاظ پیش کیتے سن. کیڑے کیڑے؟ ظلمنا انفسنا, یا اللہ اسی اپنی جاناں تے زیادتی کر بیٹھے ہاں, اور وَتَرْحَمْنَا اگر تو ساڈے تے رحم نہ کیتا, تغفر لنا سانو معاف نہ کیتا, وَتَرْحَمْنَا رحم نہ کیتا, لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ یا اللہ اسی گھاٹا پان والیاں وچوں ہو جاواں گے, نقصان اٹھان والے ہو جاواں گے, بہت بڑا نقصان. یا اللہ میرا یہ کولو برداشت نہیں ہوئے گا یہ نقصان, تو رحم بھی کر دے, تو بخش بھی دے. اللہ نے فرمایا ٹھیک ہے ہن میں کچھ کراں گا, پر تھوڑا ہن زمین اتے جان دا ٹائم آ گیا. کیا کیا؟ قال اهبطوا, فرمایا سارے اتر جاؤ, سارے جنت وچوں اتر جاؤ, نکل جاؤ. تو اندر اشارہ کی سی؟ پوری آدم دی اولاد والی اشارہ سی. کیڑی اولاد؟ جڑی آدم علیہ السلام دی قیامت تک ہونی. اسی بھی ویچی ساں, اسی بھی ویچی ساں. کیوں؟ ہر بندے دی اولاد دی پشت, او دی پشت دے وچ او دی اولاد ہوندی. آدم دی پشت وچ پوری بنی آدم, پوری انسانیت موجود سی. آدم علیہ السلام اجے جنت وچ سن, تے انہاں دی پشت وچ ساڈیاں روحاں بھی موجود سن. ہر باپ جڑا ہے اون دی پشت دے وچ اون دی اولاد ہوندی. اسی طرح آدم علیہ السلام دی پشت وچ ساڈیاں روحاں بھی موجود سن. اتنے سیگا جمع دا استعمال رب کائنات نے اس واسطے کیتا ہے قال اهبطوا. اس وقت اتارن لگیاں رب نے آدم ول بھی اشارہ کیتا, تو ہی اتر جا. حوا ول بھی اشارہ کیتا. ایتھے جمع دا سیگا ہے, یعنی آدم علیہ السلام بھی وچ نے, حوا علیہ السلام بھی وچ نے, پھر حوا تے آدم علیہ السلام دی جنی اولاد قیامت دے دن تک ہونی, وہ سارے ہی وچ نے. سارے وال سیگا استعمال کیتا گیا ہے قال اهبطوا, سارے اتر جاؤ. فرمایا کیوں؟ بعدکم, جڑیاں تہاڈیاں وچ نسلاں آنیاں نے اے آدم, تیری پشت دے وچ جتنیاں نسلاں آنیاں نے او سارے کی ہونے نے بعدکم لبعض عدو, انہاں ایک دوسرے دا دشمن بننا ہے. اللہ نو یہ بھی پتہ سی. یہ نہیں بھی اسی ہن آ کے اتنے آ کے لڑن بھڑن لگ پے ہاں, ایک دوسرے دا حسد بغض کینہ تے ریاکاری تے دشمنی عداوت کرن لگ پے ہاں. اللہ نو پتہ سی کیوں اے اولاد ہونی ہے, نہ کی کرنا ہے, سب کچھ اللہ نے اس آیت دے اندر ہی دس دیتا ہے. کیا فرمایا بعضکم لبعض عدو, تسی سارے ایک دوجے دے مخالف ہوو گے, ایک دوجے دے دشمن ہوو گے. تمہیں پتہ ہے نا, باپ ہی ایک ہوندا ہے تے ماں بھی ایک ہوندی ہے, تے وچوں اولاد پیدا ہوندی ہے. تے جدوں اولاد تھوڑی تھوڑی جویں جویں سمجھدار بنتی جائے, اوویں اوویں او ایک دوجے دی مخالفت, ایک نو دوجے دی گل پسند نہیں ہوندی, تے دوجے نو پہلے دی گل پسند, تے پتر دوویں لڑ پوندے نے, تے ماں پیو کی آندے نے پیڑے آؤ پھرا ہو کیوں لڑتے. لبی انجی ہوندی ہے نا, ماں بھی سمجھاندی ہے پترا ہو تسی میرے سکے پتر ہو, دوویں پھرا ہو کیوں لڑتے ہو. پھرا لڑ پوندے نے, پتریر لڑ پوندے نے, پھپھیر مسیر
جنہ بھی پیار ہوئے لڑتے ضرور نے، پھر کٹھے بھاویں ہو جانو وکری گل ہے۔ کدی کدی عداوت اینی ہو جاندی ہے ایک بھرا دوجے نو کدی بلایا ہی نہیں۔ میں آپ سنیا ہے ایک بھرا دوجے نو بلایا، اس آکھیا مینوں 9 مہینے کہ 10 مہینے ہو گئے، ایک بھرا ایک ویڑے دے وچ، ایک دے بچے ایس پاسے نے دوجے دے بچے ایس پاسے ہے، وجہ کی بنی تھی؟ بچیاں دی وجہ تو لڑائی بنی سی۔ دیکھو اولاد دی وجہ تو بھرا نال نہ بولنا، حالانکہ اوہی ایک دن بچہ سی اپنی ماں دا تے بھرا سن، لیکن ایک دوجے دی اولاد دی وجہ تو آپس سے لڑے، کوئی جھگڑا بنیا، ایک دوجے نال بولنا چھڑ دیتا۔ لیکن اکثر مثالاں موجود نے ساڈے کو، سمجھا گئی؟ باہر زمین دا ایک مرلے دا رولا پہ گیا، بھراواں بولنا چھڑ دیتا، ایک آندا میرا بننا ہے اس پاس جاندا ہے، دوجا آندا ہے اس پاس جانا ہے، اوتھوں ہی لڑ پے۔ تو اس واسطے دنیا تے عداوت دیاں کئی قسماں نے، بس میں تے ایتھے اگاں ہن چلنا نا، رب کائنات نے بس دس دیتا کہ تسی ایک دوجے دے دشمن بنو گے، تو بن رہے نہیں، بن گئے نہیں، بن رہے نہیں، حتیٰ کہ کئی ایسے بھی نے ایک بھرا فوت ہو جائے دوجا آندا منہ ویکھن نو تیار نہیں، مر بھی گیا ہے ٹر بھی گیا ہے۔ اینی زد پکی والا انسان ہے، بعد زداں وچ اتنا آ جاندا ہے ایک معمولی جھگڑے دی وجہ تو بھرا دے منہ ویکھن تے نہیں جاندی واری راضی، اجے بھی اندی زد ہٹی نہیں۔ تو دعا کرو اس زد تے قائم رہن تو رب سانو بچائے، ایسی زد نہ کرو، کیونکہ چند دن دنیا دے اندر ہے، اوکے سوکے گزار لو، جے وعدہ گھاٹا نکی چھوٹی ہو جائے ایک دوجے نو معاف کرا، دوجا پہلے نو معاف کر دے، اس طرح ہی کم بننا ہے۔ ایک معافی تو ہی پہلا کام ہی، معافی تو آدم علیہ السلام تو ہی شروع ہے، معافی منگو بھی، معافی منگاؤ بھی، تاں ہی کم بنے گا۔ اللہ نے کی فرمایا تسی ایک دوجے دے دشمن بنو گے، اگے ہن وَلَكُمْ فِي الْأَرْضِ مُسْتَقَرٌّ، رب نے فرمایا ہن تہاڈا ٹھکانہ جنت وچ نہیں، تہاڈا ہن ٹھکانہ زمین اتے، کیونکہ یہ بھی اللہ نے فرمایا ہے میں زمین اتے ایک خلیفہ بنانا، وہ خلیفہ ہن زمین اتے آن والا ہے۔ جنت وچوں زمین اتے آئے کڑے ہندوستان دے علاقے وچ آدم علیہ السلام نو اتھے اتاریا گیا، اور حوا نو جدے وچ اتاریا گیا، ایڈا ایک دوجے نو دور دور کر دیتا گیا۔ اندر تو سبق کی حاصل ہوندا ہے کہ رب کائنات سزا دے وے تے اے بھی دے دے، اے بھی جڑی جدائی ہوندی ہے اے بھی سزا ہوندی۔ ویکھ لو تہاڈا کوئی ایک پتر بچہ بیٹا بیوی وعدہ گھاٹا اگے پیچھے ہو جائے، تیاڑی ساری لبی دی، دوجا دن بھی لبی دا ہے، تریجا دن بھی لبی دا ہے، حتیٰ کہ 6 مہینے لگ جان تے مڑ بھی لب دیا رہی دی کہ شاید میرا رشتہ دار جتے کھڑیتا آیا ہے لب جائے، کیوں؟ وہ ایک محبت دا تقاضا بھی ایسے تو ہوندا ہے۔ تو رب کائنات نے آدم علیہ السلام اور حوا علیہ السلام دے اندر پہلے جوڑیا، میاں بیوی بنایا، پھر ہن نکھیڑیا چا اس نکی جی خطا دی وجہ تو، اور نکھیڑ دیتا تو کہندے نے آدم علیہ السلام اور حوا علیہ السلام دوویں ہی روندے رہے، او انہاں دی جدائی وچ، کیونکہ انسان دو ہی تا سن، انسان نو انسان نال انہاں سندی، کیونکہ بندہ شہر وچ جائے، بازار وچ جائے، اگے پیچھے جائے، جتھے بندے ہون انہوں اوتھے ہی رونق معلوم ہوندی، ایویں گل ہے نا۔ اے مسجد وچ آئے ہو تے سارے انسان ہی ہو، اولاد آدم دی ہو، سارے مینوں بھی سوانو ویکھ کے تے ٹھنڈ پاؤندی ہے کہ بندے اللہ دے بندے سنن واسطے اللہ تے رسول دیاں گلاں آ گئے نے، تہاڈا بھی دل کردا ہے او فلانا آ گیا ہے، او بھی اچھا بندہ ہے، او بھی، یعنی جویں جویں آندے رونق ودی جاندی ہے، محبت بھی ودی جاندی ہے۔ تو اس واسطے اللہ تے رسول نو جانو اور ان دی محبت اپنے دل وچ رکھو۔ تے جدوں انہاں دی جدائی ہو گئی آدم علیہ السلام دی حوا علیہ السلام دی، ایک روایت دے اندر آندا ہے کہ 300 سال آدم علیہ السلام تے حوا علیہ السلام، کیونکہ آدم علیہ السلام دی عمر 1000 سال سی، کتنی سال سی؟ 1000 سال، یعنی 100 سال آدم علیہ السلام دی عمر سی۔ آدم علیہ السلام تے حوا علیہ السلام آپس تو جدا جڑے نے 300 سال روایت دے اندر لکھیا ہے۔
جدا رہے تے روندے ہی رہے، رو رو کے اکھیں نیر وہا بہا کے۔ ایک دن پیغام الہی جبریل آ گیا، کیونکہ خالق کائنات اللہ رب العزت دے پروگرام نکے جے نہیں ہوندے۔ متے آکو اسی سونے پاؤنے ہاں جی پتہ نہیں قیامت آن والی یا اگلے دن آن والی ہے۔ خالق کائنات دا نظام لمبا ہوندا ہے، وہ بڑا وسیع ہوندا ہے، پتہ نہیں کتنی نسل اجے ہونا ہے تے اسی ایویں سوڑے بندے قیامت آن والی ہے۔ اس واسطے قیامت دا اجے خدا ہی بہتر جاندا ہے کدوں آوے گی، لیکن اس بندے واسطے قیامت آ گئی ہے جن دے واسطے موت دا پیغام آ گیا، اس سے دنیا تو چھڑ گیا۔ قیامت دا مطلب ہے دنیا تو چھڑنا، جڑا دنیا چھڑ گیا، بہن بھیرا چھڑ گیا، رشتہ دار چھڑ گیا، اون دے واسطے تے ایک مختصر نکی جی قیامت آ گئی ہے، وہ چلا گیا ہے۔ لیکن ایک دن قیامت ایسی آوے گی کوئی بندہ دنیا تے ایک بھی نہیں رہ جائے گا، وہ قیامت کبریٰ ہے، یہ قیامت کبریٰ ہے، وہ آوے گی۔ لیکن مومنوں تے مسلمانوں، آدم علیہ السلام جدو جدائی وچ روندے رہے تے خالق کائنات نے جبریل نو گھلیا کہ جا جبریل آدم علیہ السلام نو آکھو تسی حج کرن دے ارادے تے عرب دے علاقے وچ جاؤ، او علاقہ جدہ جتھے سی حضرت حوا علیہ السلام اترے سن تے مکے دا علاقہ، عرب دا علاقہ، اس علاقے دے وچ فرمایا جاؤ ہن تساں حج کرن واسطے سفر دی تیاری کرو۔ آدم علیہ السلام پیدل چل کے ہندوستان دے وچ پیدل چل کے آدم علیہ السلام مکے دے وچ پہنچے، مکے دے علاقے دے، مکے دے قریب، یعنی خانہ کعبے دا قریب، اجے خانہ کعبہ بنیا نہیں سی، بنیا اس جگہ نو بیت المعمور جتے سیدھا اتے بیت المعمور ہے، 7ویں آسمان دے اتے، اوندا نام بیت المعمور ہے۔ اس خانہ کعبے دا نام بیت اللہ ہے، کی نام ہے؟ اے انہوں سیدھا ہے، سمجھا گئی؟ سیدھا او اتے اے تھلے، او 7ویں آسمان دے اتے، اے تھلے زمین اتے، اوتھے آدم علیہ السلام پہنچے تو اگے فرشتیاں دے نال ملاقات ہوئی۔ فرشتہ نے کہ اے آدم، اے جڑی جگہ ہے ایندا سی طواف کئی ہزار بار کر وچ، ایس جگہ دا جتھے آدم علیہ السلام نے پھر وہ کعبہ بنایا سی۔ پہلی کعبہ پہلے کون بنایا ہے؟ آدم علیہ السلام۔ کعبہ جتھے بنایا اس جگہ دا طواف فرشتیاں نے کیتیا، اور اے آدم تسی بھی ایندا طواف کرو۔ پہلے او دا نام حج ہے، خانہ کعبے دا طواف کیتا، پھر چل دے میدان عرفات میں جائے۔ حاجی صاحب تے جان دے نے جڑے میدان عرفات وچوں اللہ پاک نے نصیب جگہ کیتی، چلو حج تے نہیں عمرہ کرن گئے ہیں نال میدان عرفات وچ رب لے گیا، اور اس جگہ تے بھی لے گیا جن دا نام جبل رحمت ہے، جبل رحمت ہے، جن دے جس پتھر جس پہاڑ دے اتے آدم علیہ السلام دی دعا قبول ہوئی سی، او دا نام جبل رحمت ہے، میدان عرفات ہے۔ سارے میدان دا کی نام ہے؟ میدان عرفات، اور اس پہاڑ دا کی نام ہے؟ جبل رحمت، یعنی آدم علیہ السلام دے اتے رحمت دا نزول ہویا، اللہ دی کرم نوازی۔ آدم علیہ السلام اس جبل رحمت دے اتے تشریف فرما سن تے چل دے ادو حوا علیہ السلام بھی تشریف لایا، تو بڑی دیر جدائی ہو گئی سی، ملاقات ہوئی، روایت دے اندر آنا کٹھے ہو کے مڑ روئے، کٹھے ہو کے جدائی دے بعد ملیے پھر بھی بندے نو رونا آ جاندہ ہے، تے جے یکدم جدا ہو جائیے تے تاں بھی رونا آ جاندہ ہے، تے جے رب تو ڈر تو رونا آ جائے تو سب تو بہترین ممکن ہے۔ اندے وچ جدائی تو علاوہ اللہ تعالیٰ دی جڑی خطا کیتی سی او دا رونا بھی کہ یا اللہ اسی غلطی کیتی ہے، تیری مہربانی سانو موڑا اج ملا دیتا ہے۔ ملاقات ہوئی تے اللہ تعالیٰ نے جدو اللہ دی ڈر تو روئے، اپنی غلطی تو روئے، محبت دے تقاضے تو روئے، ارشد میں اکھاں آدم علیہ السلام دیاں گل کروں، تیریاں اکھاں بند ہو دوں چنگیاں نہیں۔ آدم علیہ السلام دیاں اکھاں تو رب نے حجاب اٹھا لے، پہلا دنیا
ایک حجاب وہ ہے جڑا بندہ عام دنیا نو ویکھ سکدا ہے لیکن اس چیز نو نہیں ویکھ سکدا جتے رب کائنات نے وہ مقام بنایا ہے جڑا آسماناں تو بھی اتے نے۔ جدوں آدم علیہ السلام دیاں اکھاں تو حجاب اٹھیا، پردہ انج دا اٹھیا، اے یاد رکھیو اے دنیا وچ اسی ویندے پئے ہاں لیکن او پردہ ساڈے آ کوئی نہیں اٹھیا ہویا جن دے نال اسی خدا دیاں رحمتاں دیاں برکتاں نہیں ویکھ سکدے۔ سمجھ آ گئی؟ وہ پردہ ہو رہے تو آدم علیہ السلام دا اللہ نے وہ پردہ اٹھا لیا، اکھاں تو پردہ ہٹا لیا۔ آدم علیہ السلام نے اتو ویکھیا جتھوں آئے سا، سوچیا میں کتھوں آیا سی، جدوں ادا نظر ماری کہ رب کائنات نے مینوں اتھوں بھیجیا سی تو عرش معلی دے اوتے نظر جا پڑی تے جنت بھی اوتھے ہی ہے، جنت بھی اوتھے ہی ہے تے اوتھوں ہی میں آیا سی۔ عرش معلی دے لکھیا ہویا سی لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ جدوں ویکھیا نظر آیا ذہن وچ سوچیا جدوں روحانیت کھل جائے، دل دے پردے کھل جان تو نورانیت اکھاں وچ آ جائے، دل وچ خدا دا مقام تے شان آ جائے، سینہ روشن ہو جائے، ادو رب کائنات بڑیاں بڑیاں منزلاں زمین تے کھلو کے بھی اپنے بندے نو وکھا سکے۔ آدم علیہ السلام نو عرش معلی دے اوتے کلمہ لکھیا ہویا وکھایا تے آپ دی سوچ اگے بڑھی، ایک کلمہ کندہ لکھیا ہے تے میں انسان اور اوندا پیغمبر اوندا نبی تے فرشتے نے اے جس دا نام لکھیا ہے وہ بھی بڑی کوئی شانہ والا ہے، جدا اے نام لکھیا ہے لا الہ الا اللہ آدم صفی اللہ، اے اللہ نے لقب تے مینوں دیتا ہے، لا الہ الا اللہ آدم صفی اللہ، اے رب کائنات نے مینوں لقب دیتا ہے، اے لکھیا ہوا لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ اے شخصیت کوئی مقبول شخصیت ہے۔ آج میں میدان عرفات دے اندر جتے ساڑی آدم دی تے حوا دی ملاقات ہوئی ہے رب کو معافی نہ مانگ لوں، اس وقت قرآن کریم دی ایت ہی بیان کر دی فتلقی آدم من ربہ کلمات فتاب علیہ، فرمایا اللہ نے آدم علیہ السلام نو جدوں روشن کر دیتا، دل روشن کر دیتا، آدم دیاں اکھاں کھل گئیاں تو آدم علیہ السلام دے دل وچ اللہ دے کلمات، اللہ دے بارے وچ گلاں دل وچ اتر گئیاں۔ فتلقی آدم من ربہ، آدم علیہ السلام نے اپنے رب کو کچھ گلاں حاصل کر لئی، کچھ گلاں حاصل کر رہیاں من ربہ اپنے رب کو، تو اگے کی فرمایا فتاب علیہ، اللہ نے معاف کر، اللہ نے، تو پھر کہ ان دی صورت کی میں بنی تو کہنے لئے تو کلمہ پڑھیا رب دی بارگاہ وچ، کیونکہ گفتگو تے شروع ہو گئی سی، خالق کائنات نال گلاں شروع ہو گئیاں سن، تو آدم علیہ السلام نے کہا یا اللہ اے تیرے نام دے نال لا الہ الا اللہ تے تیری صفت ہے، تے محمد الرسول اللہ کون ہے، ایک ہی دی صفت ہے۔ تو اس وقت خالق کائنات نے دسیا اے آدم میں تینوں اس ذات دی خاطر ہی پیدا کیتا، اس ذات دی خاطر پیدا کیتا ہے، اگر اینوں میں پیدا نہ کردا تو میں تینوں بھی پیدا نہیں سی کرنا۔ سمجھ آ گئی ہے؟ تو اس واسطے پتہ لگ گیا آدم علیہ السلام تو بڑیاں شانہ والا ہے، نبی ہے جن دی خاطر میں بھی پیدا ہویا۔ تو اس وقت آدم علیہ السلام نے دعا کی تھی ربنا ظلمنا، آگے جنت وچ بھی کیتی سی، پھر ایتھے کیتی یا اللہ میرے کو زیادتی ہوئی ہے، مینوں اس کلمے دے صدقے، اس نبی دے صدقے مینوں معاف کر دے۔ تو اس وقت آدم علیہ السلام نو اشارہ آیا ہے آدم میں تیری غلطی معاف کر دی، اگر یہ پہلے بھی دعا مانگ لیں دو تو میں تینوں پہلے بھی معاف کر دینا سی، میں تیری غلطی نو معاف ہوں، میں اس غلطی نو لٹاواں گا نہیں، یعنی کہ قیامت تک میں یہ نہیں آکھاں گا آدم نے غلطی کی تھی، میں تینوں کسی دے سامنے نہیں جتاواں گا، بلکہ قیامت والے دن بھی نہیں جتاواں گا، میں ان معافی پکی دے چڑی۔
معافی پکی دے چھڑیے. تو اس واسطے مومنوں تے مسلمانوں دعا کرو اللہ پاک سانو سمجھ دی توفیق نصیب فرمائے. اللہ نے فرمایا آدم علیہ السلام تہاڈا ٹھکانہ زمین اتے ومتاع الی حین، اور جنی زندگی ہے جنی اولاد دی زندگی ہے تہاڈیاں اولاداں دی زندگی ہے انہاں بھی دنیا اتے زندگی گزارنی ہے. اگلے الفاظ کی نے رب کائنات نے فرمایا قالا تحیون، فرمایا فی تحیون، اس زمین اتے ہی تساں ہن زندگی گزارنی ہے. تہاڈی اولاد بھی وچ اشارہ دے فی تموتون، ایتھے زمین اتے ہی تھانوں مرنا آوے گا، تہاڈی موت آئے گی. ومنھا تخرجون، اس زمین وچوں اسی مڑ نکال لواں گے. لو جی رب کائنات نے 3 فیصلے کر دیتے کہ آدم علیہ السلام تے تہاڈی اولاد تساں زمین اتے ہی زندگی گزارنی، زمین اتے ہی تھانوں ہن موت آنی، زمین اتے ہی موت آن تو بعد اسی کڈ بھی تھانوں زمین وچوں مڑ لینا ہے. اس زمین اتے ہی تساں سما جانا ہے، اس زمین وچ ہی تساں رہنا ہے. تو اس واسطے ہن زمین اتے زندگی گزارو تے گزارو کیویں؟ میرے حکم دے مطابق. لیکن یاد رکھو تھوڑی جی آخری میری گل ہے، یہ ذہن وچ رکھ لو کہ اپنے اختیارات نو اتنا اپنے نال استعمال نہ کرو. اللہ نے اختیارات دیتے نے، اے انسان تو اپنی مرضی کر سکنا ہے، لیکن جتھے خدا دی نافرمانی ہوئے اتھے اپنی مرضی استعمال کرنی نہیں، اتھے شیطان دی مرضی استعمال ہوئے گی. جدوں شیطان راضی ہوئے گا، شیطان دے اسی آکھے لگا گے تے جویں آدم علیہ السلام نو ایک خطا دی تھوڑی جی غلطی 300 سال رونا پہ گیا، پھر اللہ نے معاف بھی کملی والے دے صدقے کر دیتی. لیکن یاد رکھیے تے اسی بھی آدم دی اولاداں، اگر غلطیاں ساڑے کو ہوئیاں، گناہ اسی کیتے، قصور اسی کیتے، نافرمانیاں اسی کیتیاں، رب دے احکام نو نہ منیا، تو یاد رکھیا جے سزا ہن سانو بھی ضرور ملنی ہے. اللہ پاک سانو اللہ تعالیٰ دے احکام دے مطابق زندگی گزارن دی توفیق نصیب فرمائے. وما علینا الا البلاغ.